نہیں آؤندی. آمنہ دے لال علیہ السلام کولوں سوال کیتا جاندا اللہ دے پیارے نبی جی گناہ کیے کیویں پتہ لگے گا اے گناہ ہے؟ تے میرے آقا فرماندے نے ہا کا فی صدر کا. واہ سونیا واہ دلاں دیا طبیبہ دلاں دیا حکیمہ میں تیری عظمت تو سارا جہان قربان کر دیا تے حق ادا نہ ہو سکے. او دلاں دے طبیب نے ایسا نسخہ دسیا یا انج کہہ لو نبی نے ایسا ٹیسٹ دسیا ایک ٹیسٹ کروان دے ہو جدے تو پتہ لگ دا شوگر ہے وے کہ نہیں. ایک ٹیسٹ کروان دے ہو پتہ لگ دا ہے تو انو جناب کوئی بیماری ہے وے کہ نہیں. ایک ٹیسٹ کروان دے ہو پتہ لگ دا کرونا ہے کہ نہیں. ٹیسٹ ہی نا سارے. ایک ٹیسٹ کروان دے ہو شوگر دا, ایک ٹیسٹ کروان دے ہو بی پی دا, ایک ٹیسٹ کروان دے ہو جناب کرونا دا. اے آمنہ دے در یتیم جی دسو گناہ دا ٹیسٹ کیے گناہ دا کمیں پتہ لگے گا؟ میرے آقا فرمان دے نے ہا کا فی صدر کا. اللہ دی قسم ایڈا سوکھا ٹیسٹ ہے بھی بالکل فری ہے بھی بالکل فری ہے بھی مفتی تے پتہ فوراں لگ جاندہ. ہا کا فی نفس کا سونیوں گناہ کیے. میرے آقا فرماندے نے جیڑی گل تیرے دل وچ کھٹکے کتے لوکانوں پتہ نہ لگ جائے. کیوں جی سمجھ آ جاندی ہے نا بندے نو. میں اندر بڑھ کے چار چوفیریوں دروازے بند نے, کھڑکیاں بند نے, روشن دان بند کمریاں چ زنا کر دا تے آندھا کتے کسے نو پتہ نہ لگ جا. اندر بے کے شراب پیندا آندھا کسے نو پتہ نہ لگ جا. بند کمرے چ بے کے جوا کھیل دا آندھا کتے کسے نو پتہ نہ لگ جا. یعنی گناہ ہووے کہ جدے متعلق تینوں ایک کھٹکا لگا رہا, جے کسے نو بار پتہ لگ گیا تے بدنامی ہو جائے گی, بار پتہ لگ گیا تے سزا ملے گی, بار پتہ لگ گیا تے عزت خاک جو رول جائے گی, بار پتہ لگ گیا تے پلے شے کوئی نہیں رہنے. میرے آقا فرماندے نے ہاں کا فی نفسی کا جو تیرے دل وچ کھٹکے اونوں گناہ آندے نے. میں قربان جاواں ہن بندہ جیڑا گناہاں تو بچدا نا دعا کرو ہاں اللہ سانو گناہاں تو بچن دی توفیق عطا فرما دے. خاص کر کے عام دناں عام حالات دے اندر بھی گناہاں تو بچنا ہے. رمضان المبارک دے اندر بطور خاص بچنا ہے. اللہ ہن جیڑا بندہ گناہاں دا عادی ہو گیا او تے کری جاندا اونوں فکر کوئی نہیں, او تے گناہ کری جاندا اونوں پرواہ کوئی نہیں. تے جے بندہ گناہ تو بچن دی کوشش کردا اللہ دی قسم ایڈا خوش نصیب ہے اے دے واسطے اللہ دے نورانی فرشتے دعاواں کر دینے. اے دے واسطے اللہ دے نورانی فرشتے دعاواں کر دینے پہ. تسی آنکھو گے کتھے لکھے ہے سن لو ذرا اللہ ذوالجلال دا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو. اے سپارہ 24 تے سورت دا نام ہے سورہ مومن. اللہ فرمان دینے الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب واہ قرآن میں تیری عظمت تو سارا جہان قربان
بیان کر دیا تے حق ادا نہ ہوئے او اللہ دے فرشتے عام فرشتے بھی نہیں ہے تے وہ بھی فرشتے نے نا جڑے ساڈے تواڈے نال ہمیشہ رہندے نے ایک سجے ایک کھبے ہے وہ بھی فرشتے نے ساڈی ہر گل نوٹ کردے نے ہے وہ بھی فرشتے نے اور فرشتیاں دی تے تعداد اتنی زیادہ ہے اسی او دا تصور بھی نہیں کر سکتے فرشتے بھی جڑے دعا کردے نے خاص اللہ دے ملائکہ الذین یحملون العرش او فرشتے جنہاں نے رب دا عرش چکیا ہویا ہے او فرشتے جنہاں نے اپنے رب دا عرش اٹھایا ہویا سبحان اللہ الذین یحملون العرش جنہاں مالک دا عرش اٹھایا ومن حولہ تے جڑے اونا دے اردا گردا اللہ دے فرشتے نے یسبحون بحمد ربہم اپنے رب دیاں پاکیزگیاں بیان کر دینے تسبیحات بیان کر دینے وَيُؤْمِنُونَ بِهِ او دیتے ایمان بھی رکھ دینے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا تے جڑے لوگ ایمان لے آئے نے انہاں واسطے اللہ کولوں فرشتے دعاواں کر دینے تے دعا کی کر دینے فرمایا وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ رَحْمَةً وَعِلْمًا اللہ تیری رحمت بھی بڑی وسیع ہے اللہ تیرا علم بھی بڑا وسیع ہے تے سونے ربا ہن کر کی دعا کی کر دینے فاغفر للذین تابوا اللہ جڑے گناہ کر کے توبہ تے تیرے کول معافی منگ لیندے نے انہاں نو معاف کر دے وَاتَّبَعُوا سَبِيلَكَ عرشاں والے ربا تے اے توبہ کر کے تیرے رستے تے چل دے رہن واقعہم عذاب الجحیم اللہ انہوں جہنم کولوں بچا لے کون دعا کر رہے ہیں کون کر رہے ہیں فرشتے اساں خورے کرنی ہے کہ نہیں سانو توفیق ہونی ہے کہ نہیں اللہ ذوالجلال دے فرشتے دعا کر دینے تے نال بتا کی آن دینے ربنا وَأَدْخِلُهُمْ جَنَّاتِ عَدْنٍ الَّتِي ربا سونے سانو فرشتے آندیا اے دعاواں نصیب فرما دے ربنا وَأَدْخِلُهُمْ جَنَّاتِ عَدْنٍ الَّذِي وَعَدْتَهُمْ اللہ جیڑا وعدہ تو انہاں نال فرمایا انہاں نو بھی جنت عطا فرما دے وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ ہن گل نوٹ کرنے والی ہے انہاں رب دے فرشتے انہاں مومن بندیاں واسطے دعاواں دا ڈھیر لا دیندے نے اللہ انہوں بھی جنت توجہ میرے بار رکھو آن جان والے ساتھی آن دے جاندے رہن گے اللہ سونیا انہوں بھی جنت دے انہاں دے جڑے نیک ماپے سن انہوں بھی جنت دے انہاں دیاں نیک بیویاں نے انہوں بھی جنت دے تے انہاں دیاں نیک اولادانوں بھی اپنا جنت عطا فرما دے سبحان اللہ فرشتے دعاواں کر دینے پہ یعنی بندہ گناہ تو بچن دی کوشش کر دیا بندہ گناہ تو بچ دیا اللہ ذوالجلال والی کرام اپنی رحمت دینال اپنے ملائکہ دیاں ڈیوٹیاں لگا دینے اپنے رب کولوں اللہ دے فرشتے دعاواں کر دے نظر آن دینے ہن ویکھو نا گناہ ایک کہ بندہ دنیا دی اندر گناہ کر دیا تے اسی بھول جانے میں گناہ کیتا کہ نہیں اور انہاں دا پتہ تے قیامت دے دن لگنا